توجہ نہایت توجہ میں جو شروع کیتی آواز اچا رکھ کے دکھیاں دی زندگانی کوئی حاجی صاحب جد جہاز ویسی یا جد بجہاز ویسی کرو پرواز وجی جناب گجر صاحب نے اس سٹیج دے اوتے بند لکھا ہے حاجی صاحب حاجی صاحب توجہ بند دلشاد گجر افرائش اعظم تریوی چک جنوبی بھٹالا شوقیہ شہر ان شوقیہ بڑا اچھا خاندان ہے جناب علی جا سٹیج دے اتے ہون بند لکھ کے دیتا نا منصبی کرنی وہ بند کیا دے زمانے دے رواج دے مطابق جناب قبلہ حیات بٹی صاحب مشہور شہر ہیں رام منور مشہور شہر ہیں آڈا صاحب مشہور شہر ہیں بے بس مشہور شہر ہیں لیکن درد صاحب بھی مشہور ہیں لیکن آج کل دے نوے گنچے بھی دیکھنے چاہیے جن کا گلاب دے پھول کیا لکھ رہے ہیں توجہ بندیاں دا آج کل چال آئے بندیاں دا جیویں جیویں مہربانی بندیاں دا آج کل چال آئے لوٹ لائیں دل پیار دی آڑ چ حاجی صاحب میں ناظرین بھی ڈت نہیں نہ ہو گیا نہیں میں آکھا بشیر دیا ہڈیاں چتریوں نے سٹیج تے پنجاب دے گلوکار بھائی نہیں بس انشاءاللہ انشاءاللہ سمجھو بندے آندا آج کل چالا اے لٹ لیندن پیار دی آڑ وچ صحیح مقام شیر دا صحیح زمانے دی سی چال زمانے نو دیکھ کے گجر صاحب کیا لکھا واہ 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 واہ
وديا يا سي وديا يا سي وا وا يا بيلا خود غر خود غر چلاک زمانے دے مسکین دی وت دن تا سجن نو لٹ کے کھا ویندن جیویں دھوپ کھا ویندی اے ہاڑ چ تے دل شاد شریک دی لگ رکھدے سمجھو دل شاد شریک دی لج رکھ دل او خوش رکھ دل او خوش رہ دل او سجن دے مہربانی مہربانی جناب ملک کرسٹ اور غفار میوزک سینٹر دے اس ڈیک والے تمام عملے دے مشکوراں بہت اچھا اور بڑا اچھا ڈیک بگ رہا ستے ہوئے نہیں جاگ دے بالکل جاگ دے غفار میوزک سینٹر بہت اچھا آدمی دونوں براد چھن کیا بات ہے لیکن اگلے زمانے چھوڑا انہوں ہو رہے ہیں یا تھاپی بھائی تھاپی ہو یہ یا تھپی و تھپی ہوئی کہ ماہی دی او او دکھاں سرے دی بگتی ہوئی گھتے اے بند اسے قسم دایا اتنا نو پتا جنا تے سیر نو لگی ہوئی ہے سانو خیر اللہ جو کم رال اسے بندتے خوش ہوں گے ملک محمد شریف صاحب انگرا رئی صاحب لکو استاد بشیر نو سو روپے انعام کر دے جناب علی دا بہت بہت شکریہ
رہے کہ حاجی صاحب تے میں بڑی مدت تو بیلی میرے گروپنگ دا آدمی ہے تے اس بھتریجے اُتے فرمائش پا دیتی میرا پتر رکھنی پڑتا ہے تے میں تے چاندہ بھی ناس بھی طولہ وجائے اس اللہ اور یہ لہا دیتا طولے تے لیکن حاجی راندہ دل لے وے جمبر سناوے تھوڑی جی توجہ تھوڑی جی زمین الحسن دے واسطے دعا بھی منگنی کہ پڑے بھی صحیح ضرور کہ میری یہ تمنا ہے تے گاوے بھی ضرور کیوں جی تسی اتنی پبلک بیٹھے ہو دعا کرو تے اللہ تعالی منظور کر لے آمین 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 نوکری واسطے تو بھی خیال کرے ساڈی قوم گئی ائی بھرتی اوی پھڑ لگے میری گل سنے نوکری واسطے چھوڑ دا تو بھی خیال کرے تیری ساڈی قوم گئی ائی بھرتی اوی تو نہ کہے ایسا بھرتی تاو سا ساڈے ترائے مطالبے تماکو حکا کوڑا چکڑا سمنا چھانتے جدا ملک جنگ لگے سن چھٹی دے چھڑے آئے اے مردانی حاجی جنگ دیا ماریا ارسی اکاسی دیا سی ڈالی ملک سرامد نالو میریا دھیار پریتا کیا جناب ملک خضر حیات صاحب اندرہ بازار بھی کاندیاں چھوڑیاں بازار بھی کاندیاں چھوڑیاں اسکے دیا چوٹا امپریاں اسکے دیا چوٹا امپریاں اسکے دیا چوٹا امپریاں جنگ دیا وڑی اوز میں چپکو آدھے تیرنی آرہ دو بچے آرہ دو بچے اوز یار دو تیرنی تیرنی آرہ دو بچے یار دو تیرنی میرے مہدا کالا چھوٹے میرے مہدا میرے مہدا کالا چھوٹے کالی کے عدلاتے چھوٹے کالی کے عدلاتے چھوٹے وہ جھنگ دیا مڑی اوز میں چپکو آدھے تیرے لیے آرہ لو بچیے آرہ لو بچیے وہی یار لو سیوے تیرے آرہ لو بچیے وہی یار لو سیوے تیرے جدا ملک مشتاق دودھا باز باز باز
سڑکاں کھلیاں او پنڈی شہر دی سڑکاں کھلیاں پنڈی شہر دی سڑکاں کھلیاں میدان آزاد دے آتے او کھلیاں میدان آزاد دے آتے کھلیاں او جھنگ دیاں ماڑیاں او پتھواں دے تیرے آرل وچیے جناب ایک بالکل نبالک شہر چھوٹا جیا اے ملک صاحب دے پیچھے بیٹھا ہے پتہ نہیں یاد ہے میں کتنا دکھی آدھا پہ آئے زدان یا غصہ تین دیئے ضروری جو بھائی ضمیر الحسن بیٹا سن کے او جد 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 ملک صاحب یاد سٹن دیئے اثرو دی سارے کام دنیا دے بھول وئی دے نئی راز پشتیدہ ہو نئی راز پشتیدہ رہے سنگ دے وہ لب لب کھل دے جھلے کھلو سوائیں دیئے دھولی لال ہنی آگے